الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم. ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات پاک واسطے ہی خاص ہے. انگن لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سیدنا جناب محمد الرسول اللہ محبت میں اکبر درود پاک پڑھ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے ہوں. حضرات محترم الحمدللہ ایسا نے گلدستہ خطبہ ختم نبوت الحمدللہ بنایا جیسے ساڑھے گلدستے دے امیر کاری حکیم احسان لائی صاحب اور اس گلدستے دی سرپرستی میرے والد محترم کاری عبدالشکور نجمی صاحب کر رہے نے. تو حضرات محترم اللہ دے دین واسطے اللہ اور اللہ دے رسول دیاں گلہ کرنے واسطے الحمدللہ نکلی دا. تو آج ساڑھے گلدستے دا تقریباً 9واں یا 10واں الحمدللہ پروگرام ہے. تو اے اللہ پاک دے جنہیں معاملات ہویا کرتے نے کدی بندے بہتے کدی زیادہ کدی بعض اوقات اتنے زیادہ بندے ہوندے نے کدی تھوڑے ہوندے نے. پریشان نہیں ہونا چاہیے. 3 بندے بھی بیٹھے ہونے سی اللہ دے رسول دی گل کرنی تیناں نو سمجھ لگ گئی نا وہ تیناں نے عمل کر لیا ساڈے نجات واسطے کافی ہے. جننے تسی آئے بیٹھے ہو تہاڈا آنا مبارک ہوئے. اللہ پاک تہاڈا بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. میں پنڈ دے اندر آیا صبح دا تے فرمائشاں بڑیاں نے لیکن ٹائم تھوڑا ہے. ساری فرمائشاں تے پوریاں نہیں ہو سکدیاں لیکن میں جڑا مہینہ چل رہا صحابہ کرام رضوان اللہ مجمعین دی فضیلت بیان کیتی جاندی اس مہینے دے اندر زیادہ تو زیادہ. تو صحابہ کرام رضوان اللہ مجمعین ایسیاں ہستیاں نے جنہوں نے اللہ پاک نے کائنات کے اندر بڑی عظمت بڑی شان بڑی مقام عطا فرمائی ہے. سب تو پہلے اگر دیکھیا جائے کائنات کے اندر اللہ پاک نے
بہت زیادہ مخلوقات نو بنایا انہاں ساری مخلوقاں وچوں اللہ نے اعلیٰ اور اشرف مخلوقات انسان نو بنایا انسان وچوں اللہ پاک نے پھر انساناں دی اللہ پاک نے قسمہ بنائیاں نے انہاں انساناں دے وچوں اللہ پاک نے سب تو اعلیٰ جس جماعت نو بنایا ہے وہ صحابہ انبیاء دی جماعت ہے پوری کائنات نالو جننے بھی انسان نے انساناں دے اندر عظمت والے شان والے مقام والے انبیاء دی جماعت ہے انبیاء تو بعد اگر کوئی مقام والا شان والا ہے وہ نبی پاک دے صحابہ کرام دے نبی پاک دے اہل بیت والے نے اللہ نے انہوں نے بڑی عظمت بڑی شان دے بڑا مقام عطا فرمایا محترم قاری حکیم امین صاحب بھی کچھ باتاں کر کے گئے نے سیانے صحابہ دے متعلق میں بھی اپنا کچھ حصہ پاواں گا میں قرآن پاک دی جڑی آیت پڑھی ہے نا اس آیت کے اندر اللہ پاک نے بڑا پیارا مسئلہ سمجھایا ہے اللہ پاک نے اپنے قرآن کے اندر اعلان فرمایا ذرا غور کرنا پیار تے محبت نال قرآن پاک سماعت فرمانا اللہ پاک فرماندے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا اللہ پاک فرماندے نے اے دنیا جہان دے لوگوں جس طرح میرا پیغمبر ایمان میرے پیغمبر دے صحابہ ایمان لے کے آئے نے میرے پیغمبر دے صحابہ ایمان لے کے آئے نے انج تسی بھی ایمان لے کے آنا پھر اللہ پاک فرماندے نے تہاڈا ایمان جڑا ہے قابل قبول ہو جائے گا تہاڈا ایمان منیا جائے گا ویر جی ادھر توجہ میرے وال کرنا اگر اسی صحابہ دے ایمان ورگا ایمان لے کے آواں گے صحابہ دی نماز ورگی اپنی نماز بناواں گے صحابہ دے روزیاں ورگی اپنے روزے بناواں گے صحابہ دی زکات ورگی اپنی زکات بناواں گے صحابہ ورگا ایمان لے کے آواں گے ویر جی ایسی کامیاب تے کامران ہو جاواں گے کیونکہ اللہ پاک نے قرآن پاک دے ایک مقام اتے فرمایا اللہ پاک فرماندے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون اللہ پاک فرمان ادھر میرے توجہ کرنا اللہ نے بڑی پیاری گل اتھے کیتی ہے اللہ پاک فرمان دے رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ پاک فرمان دے میں صحابہ تے راضی میرے صحابہ میرے تے راضی نے میں انہاں تے خوش ہو گیا اے میرے تے خوش ہو گئے نے اگے توجہ کر دے جانا فرمایا اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون اللہ پاک فرماندے نے اے میری جماعت کون کہہ رہا ہے اللہ پاک کہہ رہے نے میری جماعت فرمایا میری جماعت الا ان حزب اللہ او خبردار میری جماعت جیڑی ہے هم المفلحون میری جیڑی جماعت ہے ایک کامیاب تے کامران جماعت ہے ادھر میرا توجہ کرنا بندہ سکول دے اندر پڑھا رہا ہوئے نا ٹیچر ہوئے سکول دے اندر پڑھا رہے ہیں 2-4 کلاساں لگ دیاں نے یا مدرسے دے اندر کلاساں لگ دیاں نے جو دو مدرسے دے اندر یا سکول دے اندر امتحان ہوندا ہے کسے استاد دی کلاس جڑی اگے لنگ جاندی ہے او دے نمبر زیادہ آ جاندے نے زیادہ نمبر مل جاندے نے استاد بڑے فخر نال کہندا ہے میری جماعت کامیاب ہے اب میرے سٹوڈنٹ کامیاب ہو گئے نے اب میرے سٹوڈنٹ کامیاب میری جماعت ہے اے اللہ پاک کہہ رہے نے الا ان حزب اللہ هم المفلحون فرمایا اللہ پاک فرماندے نے اے میری جماعت ہے تے میری جماعت جیڑی کامیاب تے کامران ہے او ادھر سونے پیغمبر علیہ السلام دا فرمان سن دے جانا
نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا او میرے صحابہ نو گالی نہیں کڈنی، میرے صحابہ نو برا بلا نہیں کہنا، میرے صحابہ دی توقیر کرنی ہے، میرے صحابہ دی عزت کرنی ہے۔ آج لوگ نام نہاد مسلمان اٹھ کے کہندا جواد نقوی ورگا ایسی صحابہ دی توقیر نہیں کر سکتے، ایسی سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی توقیر نہیں کر سکتے۔ اور میرے ویر ادھر توجہ کر دھیان کر، اگر تو سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے ایمان نو نہیں مندا، تو انہاں دی تقریر نہیں کردا، تو انہاں دی عزت نہیں کردا، ویر جی اسی تیرا ایمان نہیں من دے، تو صحابہ دے ایمان تے شک کردا ہے، اوے اپنے ایمان دا محاسبہ ذرا کرنا، تو صحابہ دے بارے بکواس کردا ہے جنہاں دے بارے دے اندر اللہ پاک دا قرآن کہہ رہا ہے اولائک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ صحابہ کرام دا آپس اندر محبت بڑی ہے، صحابہ کرام دا آپس اندر پیار بڑا ہے۔ سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دا تذکرہ چل رہا ہے، میرا ویر شفیق الرحمان صاحب بھی تذکرہ کر کے گئے نے، حکیم امین صاحب بھی تذکرہ کر کے گئے نے، میں بھی اپا حصہ پاندا جاواں، میں دسنا محبت صحابہ دے آپس اندر کس طرح ہے، خلفائے راشدین دا پیار کس طرح آپس اندر ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی مولا علی رضی اللہ تعالیٰ عنہ شیر خدا حیدر اقرار رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دا ایک بیٹا ہے جدا نام محمد بن حنفیہ رضی اللہ تعالیٰ عنہ، ایک دن اپنے ابو جی کو سوال کرن لگے، ادھر میرے توجہ کرنا، میرے ول تیان کرنا، اپنے ابو جی کو سوال کیتا، ابو جی نبی پاک صلی اللہ بخاری پاک دی حدیث پاک ہے، فرمایا ابو جی تواڈے نبی پاک صلی اللہ علیہ وسلم تو بعد سب تو زیادہ مقام والا عظمت والا کیڑا بندہ ہے؟ پیارے علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ شیر خدا فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم تو بعد اگر کوئی عظمت والا بندہ ہے، شان والا بندہ ہے، وہ پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے۔ پھر سوال کیتا، فرمایا ابو جی انہاں تو بعد کون ہے؟ فرمایا پیارے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ، عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دا نمبر ہے۔ فرمایا تیسری مرتبہ سوال کیتا، فرمایا انہاں تو بعد پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا نمبر ہے، انہاں نو اللہ پاک نے عظمت تے شان تے مقام عطا فرمایا۔ محمد بن حنفیہ اپنے ابو جی نو کہن لگے، ابو جی انہاں تو بعد تہاڈا نمبر ہے۔ تھوڑی دیر خاموش رہے، کی کہن لگے؟ حدیث بخاری پاک دی ہے، کہن لگے میں تے کا مسلمان اے آج دی بیان کر، اے دا مطلب ہے نہیں کہ پیارے علی دی شان گھٹ گئی ہے، پیارے علی دا مقام گھٹ گیا، پیارے علی دا عظمت گھٹ گئی، نا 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 میرے ویر جی، وہ تے اہل بیت وچوں نے، اللہ نے انہوں نے بڑی عظمت عطا فرمائی ہے، بڑی شان مقام عطا فرمایا۔ پیارے ابو بکر نو جو مقام ملیا وہ پیارے عمر نو نہیں ملیا، جو پیارے عمر نو ملیا وہ پیارے عثمان نو نہیں ملیا، جو پیارے عثمان نو ملیا وہ پیارے علی نو نہیں ملیا۔ یعنی کہ ہر صحابی دا اپنا اپنا مقام ہے، ہر صحابی دی اپنی اپنی عظمت ہے، ہر صحابی دا اپنا اپنا شان ہے۔ ساڈا ایمان ہے پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تو لے کے آخری صحابی تک ادنا تو ادنا صحابی ہوئے، وہ سارے دے سارے جنت دے اندر جان گئے تے سارے دے سارے مسلمان سی، کوئی بھی صحابی ایسا نہیں۔ نبی پاک نے کی فرمایا اپنے صحابہ دے بارے دے اندر؟ دو حدیث پاک سنو تے میں اپنی بات ختم کرا، میں پورا انشاءاللہ اپنا 20 منٹ ٹائم مکمل کراں گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے، نبی پاک نے فرمایا اے لوگو ادھر توجہ کرنا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابی، میرا صحابی بعد دے اندر آن والا مسلمان انہاں دا مقابلہ کیتا جائے، فرمایا میرا صحابی ایک مٹھ یا اڈی مٹھ جو اللہ دے رستے دے اندر خرچ کر دے وے، بعد دے اندر آن والا مسلمان جڑا ہے او احد پہاڑ دے بڑا برسونا خرچ کر دے وے، لیکن میرے صحابہ دے مقام نہیں پہنچ سکدا۔
میرے صحابہ دی عظمت نو، میرے صحابہ دے مقام نو، انہاں دے اجر نو، انہاں دے ثواب نو نہیں پہنچ سکدا جو ثواب اللہ نے انہاں نو کیوں ملے اجر؟ کیونکہ انہاں نے سونے پیغمبر دا چہرہ پاک ویکھیا ہے۔ فجر دی نماز پڑھنا آ رہے نے، نبی پاک دے چہرے پاک دی زیارت کر رہے نے، ظہر دی نماز پڑھنا آ رہے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چہرہ مبارک دیاں زیارتاں کر رہے نے، عصر پڑھنا ہے، مغرب پڑھنا ہے، عشاء پڑھنا ہے، نبی پاک دے چہرہ پاک دیاں زیارتاں کر رہے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے نے مینوں ایمان دی حالت دے اندر ایک نظر ویکھ لیا، اور لوگوں ادھر توجہ کرنا، صحابہ دا مقام کی ہے، عظمت کی ہے، ایک صحابی گل سننا تیار نال صحابی مسلمان ہویا ہے، صرف ایک نظر نبی پاک نو ویکھ کے واپس چلا گیا، پوری زندگی نبی پاک دا مڑ کے دیدار نہیں کر سکیا۔ بعد دے اندر آن والا مسلمان کوئی بھی ہوئے اس صحابی دے پیران دی خاک دا بھی مقابلہ نہیں کر سکتا جس بندے نے ایک نظر مصطفیٰ نو ویکھیا ہے۔ اس واسطے ویر جی نبی پاک دے صحابہ نو اللہ نے شان عطا فرمائی ہے، مقام عطا فرمایا ہے۔ صحابہ کی سی؟ صحابہ آپس سے اندر محبت کرنے والے، آپس سے اندر پیار کرنے والے۔ قرآن پاک دی آیت اور سننا، اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا، اللہ پاک فرما دینے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلهم فی التوراۃ ومثلهم فی الانجیل۔ اللہ پاک نے صحابہ دیاں مثالاں صرف قرآن دے اندر بیان نہیں کیتیاں، صحابہ دیاں مثالاں اللہ پاک نے تورات دے اندر بھی بیان کیتیاں نے، انجیل دے اندر بھی بیان کیتیاں نے۔ اس واسطے بھی جی صحابہ کرام رحماء بینہم، اے ساڈے کئی دوست کئی ویر پرا مسلمان بھی ہو کے اہل سنت اہل حدیث ہو کے صحابہ دیاں غلطیاں لب دے پھر دینے ہیں۔ ایک جیلمی دا جرا نا مرزا جیلمی، وہ اس طرح دی حدیثاں پڑھ کے مسلمان نوجوانوں نو گمراہ کر رہا ہے، صحابہ دیاں غلطیاں لبدا پھردا ہے۔ میں پوچھدا چولے تیری کی اوقات ہے؟ جنہاں نو رب نے معاف کر دیتا ہے تو انہاں دی غلطیاں لبدا پھردا ہے، تیری اوقات کی ہے؟ تو صحابہ دی غلطیاں نہ انج نہیں کریا کر ویر جی، غلطیاں نہ لبیا کر، بلکہ صحابہ دی شان بیان کریا کر، صحابہ دا مقام بیان کریا کر، صحابہ دی عظمت بیان کریا کر۔ اس صحابہ دی عظمت بیان کرنا ثواب بھی ہے، اجر بھی ہے، انہاں دی توقیر کرنا، انہاں دی عزت کرنا ساڈے اوتے واجب بھی ہے تے ضروری بھی ہے۔ صحابہ دی عزت کرنا احترام کرنا ساڈے واسطے ضروری ہے۔ اسی صحابہ کرام دی جب تک ایمان انہاں ورگا ایمان نہیں لے کے آواں گے اسی ہدایت یافتہ نہیں ہو سکدے، مسلمان نہیں بن سکدے۔ تو ویر جی پھر ساڈیاں نمازاں کیویں قبول ہونگیاں اگر ساڈا ایمان ہی انہاں ورگا نہیں؟ ساڈیاں زکاتاں کنج قبول ہونگیاں؟ ساڈیاں تے لڑائیاں نہیں نہ مکدیاں، ساڈیاں تے جھگڑے نہیں نہ مکدے، ایک دوجے دے اسی کفر دے فتوی لانے ہیں، فلانا بھی منافق ہے، فلانا بھی منافق ہے۔ تے نبی پاک نے کی نو منافق کیا ہے؟ ادھر توجہ کرنا میرے ویر نوجوان جنہاں نے اج دا پروگرام سجایا نا، رانا محمد حماد صاحب، انہاں دے رفاقہ، انہاں دے دوست ساتھی جنہیں میرے ماشاءاللہ بڑی محبت کیتی، بڑا پیار کیتا، بڑا تعاون کیتا دوستاں نے۔ میں ایک فکر دعوت فکر دینا چاہنا ہے، نبی پاک نے منافق کیوں کیا ہے؟ ادھر توجہ کرنا، نبی پاک نے فرمایا عشاء دی تے فجر دی نماز منافق اتے بھاری ہے۔ کیدے تے بھاری ہے؟ منافق ہوتے تے اسی فجر پتہ نہیں کتنے دن پڑھی کوئی نہیں، عشاء پڑھی کوئی نہیں،
ਇੰਜ ਨਾ ਕਰਿਆ ਕਰੋ। ਅਸੀਂ ਮੁਸਲਮਾਨ ਹੈ, ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਪੈਦਾ ਹੋਏ ਆ, ਸਾਡੇ ਵਾਲਦੈਨ ਮੁਸਲਮਾਨ, ਬਾਪ ਦਾਦਾ ਸਾਡਾ ਮੁਸਲਮਾਨ ਸੀ, ਅਸੀਂ ਨਾਮੀ ਗ੍ਰਾਮੀ ਮੁਸਲमान है, अहले सुन्नत अहले हदीस है। तो वीर जी नमाज अल्लाह ने फर्ज की है, एवें लोगों के फतवे ना लाया कर, अपना दिल साफ कर, बुग़्ज़ खोलो, कीने खोलो, हसद खोलो, अपना दिल पाक ते साफ कर ला। जो तू अपना दिल पाक साफ कर लेगा तो जेड़ा भी काम करना है अल्लाह दी रज़ा वास्ते करया कर, अल्लाह नाल सौदा करया कर, बंदियां नाल ना सौदा करया कर। अगर तू बंदियां नाल सौदा करेगा ना ते बंदा तेनू ओदा अजर नहीं दे सकदा। अगर तू रब रहमान दे नाल सौदा कर लेवेंगा, जेड़ा भी अजर करेगा, अपनी बीवी दी खिदमत करनी है, उन्होंने ले आके कमा के देना, अल्लाह ना सौदा कर। बीवी ने अगर खामद दी खिदमत करनी है तो अल्लाह दे नाल सौदा कर। अगर वालदैन दी खिदमत करनी है तो अल्लाह नाल सौदा कर, अल्लाह को अजर लै। बाप मां बाप उत्ते तवक्कुल ना रख। वालदैन नूं चाहीदा अगर उन्होंने अपने बच्चों की परवरिश की है, अल्लाह को अजर दा तवक्कुल रखो, अल्लाह ना सौदा कर। जदों तू अल्लाह ना सौदा करेगा तेरे सारे गिले शिकवे खत्म हो जाएंगे, तेरियां सारियां परेशानियां टेंशनां खत्म हो जाएंगियां। जदों तू बंदियां ते तवक्कुल रखेगा, मैं यार फलाने बंदे नाल सारी जिंदगी नेकियां करदा रहा, नेकियां करदा रहा, ते जदों ओदी वारी आई है, मिसाल देवां, एक बंदा एक भैन दे नाल सारी रिश्तेदारी जोड़िए, भैन दे बूए दे सारी जिंदगी जांदा रहा, जदों भैन कोलों रिश्ता मंगिया, भैन मैनूं अपनी धी दा रिश्ता दे दे, या अपने पुत्र दा रिश्ता मेरे धी दे नाल कर लिया। भैन कहदी महाराज जी मैं सोच के दसांगी करना कि नहीं करना। 2-4 दिन लंघे, हफ्ता लंघिया, भैन ने बाद कह दिता वीर मेरा सलाह नहीं बनदी, मेरा दिल नहीं करता कि तू होर कर ला। बस उस तो बाद रिश्तेदारी खत्म। ये अल्लाह वास्ते नहीं तू सिला रहमी कर रहा, ये अल्लाह ना सौदा नहीं। अल्लाह दे नाल सौदा कीता होएगा ना, भैन जो मर्जी कहंदी फिरे, भरा जो मर्जी कहंदा फिरे, जदों अल्लाह ना सौदा कीता होएगा तेरे दिल विचों मैल खत्म हो जाएगी, बुग़्ज़ ते हसद कीना खत्म हो जाएगा। अल्लाह पाक सानू सहाबा, ये सहाबा दा ईमान इस तरह दा सी, आपस के अंदर रिश्तेदारियां जोड़ने वाले, वालदैन की खिदमत करने वाले, औलाद की खिदमत करने वाले, आपस के अंदर प्यार ते मुहब्बत दे नाल रहने वाले। ये लड़ाइयां चढ़ाइयां साडे दे अंदर रहे। अल्लाह पाक सानू इत्तफाक नाल मुहब्बत नाल रहने दी तौफीक अता फरमाए। मैं जो बातां कीतियां ने मेरे समेत अल्लाह पाक अमल करने दी तौफीक अता फरमाए। वमा अलैना इल्लल बलागुल मुबीन।